وزارت دفاع دی ملک وچ اک نال انتخابات کران دی درخواست سپریم کورٹ وچ سماعت لئی مقرر۔ تن رکنی بینچ وچ جسٹس اعجاز الاحسن تے جسٹس منیب اختر وی شامل۔ وزارت دفاع نے سربمہر درخواست سپریم کورٹ وچ جمع کروائی۔ وزارت دفاع نے دائر درخواست وچ اپنا موقف اپناندے ہویاں کہیا کہ ملک وچ اک نال انتخابات کران دا حکم دتا جائے تے سپریم کورٹ پنجاب وچ انتخابات دا حکم واپس لئے۔ درخواست وچ استدعا کیتی گئی کہ عدالت سندھ تے بلوچستان اسمبلی دی مدت مکمل ہون تے انتخابات دا حکم دے تے ملک وچ جاری سیکیورٹی صورتحال دے پیش نظر سپریم کورٹ 4 اپریل دا فیصلہ واپس لوے۔ بارش تے لینڈ سلائیڈنگ، کے پی، گلگت تے آزاد کشمیر دے علاقے متاثر۔ بارشاں تے لینڈ سلائیڈنگ دے نال خیبر پختونخوا، گلگت بلتستان تے آزاد کشمیر دے مختلف علاقے متاثر ہوئے، جدکہ دریاواں وچ سیلابی صورتحال پیدا ہو گئی۔ کوہستان دے متعدد مقامات تے لینڈ سلائیڈنگ دے نال شاہراہ قراقرم کئی مقامات تے بند ہو گئی، جدکہ کئی گڈیاں تے ہزاراں مسافر کل دے پھسے نیں۔ ایدھر گلگت بلتستان دا ملک دے دیگر شہراں دے نال زمینی رابطہ منقطع ہو گیا، جدکہ آزاد کشمیر وچ سیلابی ریلے تے لینڈ سلائیڈنگ دے نال مرکزی شاہراہ نیلم متعدد مقامات توں بند ہو گئی۔ گھوٹکی وچ اک درجن تے زائد ڈاکوآں دا پولیس چوکی تے حملہ، دو پولیس اہلکار شہید۔ گھوٹکی وچ تھانہ گیمڑو دی حدود وچ واقع پولیس چوکی تے اک درجن توں زائد ڈاکوآں نے حملہ کر کے دو پولیس اہلکاراں نوں شہید کر دتا، جدکہ اک نوں زخمی کیتا تے فیر فرار ہو گئے۔ پولیس دے مطابق گھوٹکی دے نواحی علاقہ تھانہ گیمڑو دی چوکی 5 میل تے رات دی تاریکی وچ ڈاکوآں دے گروہ نے حملہ کیتا تے فائرنگ دے نال دو پولیس اہلکار شہید ہو گئے، جدکہ اک اہلکار زخمی ہویا۔ علی امین دی داجل چیک پوسٹ ہنگامہ آرائی کیس which ضمانت منظور۔ پولیس نے علی امین گنڈاپور نوں سینئر سول جج بھکر دی عدالت وچ پیش کیتا، جتھے دوران سماعت پولیس حکام نے عدالت نوں دسیا کہ علی امین دے خلاف داجل چیک پوسٹ ہنگامہ آرائی دا مقدمہ درج ہے۔ اس توں بعد عدالت نے داجل چیک پوسٹ ہنگامہ آرائی کیس which Ali امین گنڈاپور دی ضمانت منظور کر لئی تے اوہناں نوں 50,000 روپے دے ضمانتی مچلکے جمع کران دا حکم دتا۔ دوسری جانب لاہور پولیس نے علی امین دی راہداری ریمانڈ دی درخواست کیتی، جس تے عدالت نے بحث مکمل کرن توں بعد فیصلہ محفوظ کر لیا، جو کجھ دیر بعد سناندیاں ہویاں علی امین نوں اک روز دے راہداری ریمانڈ تے لاہور پولیس دے حوالے کر دتا۔